اتھے میں تھوڑی تنبیہ کرنا تاکہ جناب نو اج دے بازاری مفتیاں دا بھی پتہ لگ جائے کدھر غلطی کر کے انہاں کول مسئلے نہ پوچھ بم ہاں جی ایسے ایسے مفتی اس کائنات وچ ہن وسدن زیادہ کہ انہاں کول مسئلہ پوچھو تے جناب بول پین یا لکھ دیں تے کھوتا ہی پوے دوویں برابر ہاں جی ہو سکتا ہے قدرے کھوتے دا ہینگنا فائدہ دے جائے بابے دا بولنا لعنت بن جائے موٹی جی مثال دینا ایک مفتی اکمل کراچی دا پتہ نہیں کتوں انہوں کسے مسئلہ پوچھا جی یہ کرکٹ وغیرہ کھیلنا کی کہندا ثواب دا کم دلیل کی دیندا ہے تے چنگی پڑی کمائی دا ذریعہ بڑے بڑے پیسے ملدے نے جڑے لوگ اوتھے بیٹھے ہوندے نے او آپس وچ بڑیاں بڑیاں شرطاں لا کے روپیہ کماندے نے تے کمائی دا ذریعہ ہو گیا میں کہ صدقے جاواں مفتیا دا مطلب ہے تیرے نزدیک کسی بھی کم دے حلال تے جائز ہون واسطے اتنا ہی کافی ہے کہ اوتھوں روپیہ آوے تے روپیہ تے پھر چکلے تو بھی آوندا ہے فلمہ تو بھی آؤں ہے کہ نہیں آؤں شراب خانے میں بھی آؤں رشوت میں بھی آؤں سود بھی آؤں یہ ہو جائے مولوی نو چھتر مار کے تے اگلا آکھے نے روپیہ لے لے وہ بھی آؤں ہے پھر وہ بھی حلال لکھ لعنت تواڈے پڑھن پڑھاون دے تانوں اے فتاوی شامی نہیں دسیا ایتھے تے صاف لکھیا ہے کا دفع المال الى المغنین واللعابین گلوکاروں کو مال دینا فضول خرچی حرام کھیل کود والوں کو مال دینا حرام حرام فضول خرچی تبذیر اسراف اور لکھ لعنت بڑے وہ پڑے ہو کنجرو تانوں تے فتاوی شامی نہیں ہوتا باقی کی حق نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب للکار ہے للکار ہے لال للکار ہے للکار ہے پروردگار قرآن پاک وچ فرماوندا ہے افامن اهل القرى ان ياتيهم باسنا وهم يلعبون فرماندا ہے وہ پنڈاں والے شہراں والے لوگ ڈردے نہیں کہ انہاں تے عذاب آوے اس لے جس لے کھڑ دے ہون آ بھڑوی دا ملا لکھ لعنت تواڈے جمن تے آ بھڑوی دیا کتیا تے نو تانوں شرم نہیں آندی لعنتیو قرآن نال مقابلہ کر دو وہ تے عام بندہ سمجھدا ہے اللہ جو فرما رہا او لوگو او پنڈاں شہراں والے ڈردے نہیں کہ تواڈے تے میرا عذاب اس لے آوے جس لے تسی کھیڈدے ہوو او کنجرا کھیڈ دے اوتے تے رب عذاب دس رہا ہے تو لعنتیا اودے تے ثواب تے عبادت پہ دسنا او تو تے منکر مرتد لعنتی بن گیا اللہ دے قرآن کا مقابلہ چلو فقہ تے نہ آئی فتاوی شامی پڑھنا نصیب تے نہ ہویا جو عالم کیڑا جنوں اللہ دا قرآن بھی پڑھنا نہ آوے لعنت پونے خدا دی اے تے علماء دا حال دے پیچھے کی بنے گا اوئے باقیاں دا کی بنے گا
اچھا میرے ساتھیو گل سمجھنا اللہ اکبر کھیڈ ہوئے کھیڈاں ہون روپیہ خرچ ہوئے اسراف تبذیر کرنے والے فدو چوڑ کھوتے الو بولو اے نا مرادو قرآن سنا رہے ہیں اور کی کر رہے ہیں اللہ میں گل کرن لگا ذرا توجہ نال سماعت کرنا اللہ نے تبذیر و اسراف کو حرام کیا علماء نے وضاحت کے ساتھ بیان کیا وہ جیڑے حکمران جیڑی تعلیم رکھن اتھوں ہی 101 کھیڈ شیطانی اچ مصروف کرن بال ہور کم کوئی نہ کرے میں قسم خدا دی کر کے نہ کھنڑ ویکھے نے رات نو اے سرچ لیٹاں لا کے تے ساری رات گراؤنڈاں وچ منڈے کھیڈ رہے ہوندے نے خالی ہور کچھ نہ کر انہاں دی بتی دا ہی خرچہ کٹھا تو اگر یہ ہوئی تبذیر اور اسراف نہ بنے اور اسی سے وہ شیطان کے بھائی نہ بنے میں جرمدار کتنا ایک روپیہ دے تو خرچ ہونا میری گل سمجھو ہن اسلام وچ یہ فضول خرچی نو آکھیا گیا سفاہت جہالت حماقت لعنت بے وقوفی بے عقلی فدو پن توجہ اینو تے آکھیا گیا تے ای ہوئی توجہ ای ہوئی کم وہ حکومت کرے اینا ناپسند کم اینا یار دیکھو تو صحیح گل سمجھنا کہ اللہ پاک وڈیرہ نو فرما رہا اوے مال اے ہو جائے پاگلان دے سپرد جنہ چیرے پاگل رہن مال نہ دیا جے نانو جنہ چیرے نانو خرچ کرن دا کوئی عقل کوئی مت نہیں آؤندی اونا چیرے مال اینا دے سپرد یہ قرآن روک رہا ہے بولو میری گل سمجھو مال حالانکہ اونا دے نہیں وہ تواڈے نہیں لیکن توانوں روک رہا ہے کہ اے فضول خرچ نے انہاں نہ دینا ورنہ تسی مجرم لکھے جاؤ گے امام اعظم کے نزدیک شرعاً وہ مہجور نہیں بنتے صاحبان کے مذہب کے مطابق جس پر فتویٰ ہے وہ تو مہجور ہے قاضی کا حق بنتا ہے کہ بالکل ان کے لیے اعلان جاری کر دے حکم جاری کر دے فیصلہ جاری کر دے کہ یہ کہیں بھی تصرف کریں گے تو ان کا تصرف کل عدم ہوگا جی یہ لین دین کریں گے تو کوئی لین دین نافذ نہیں ہونا کسی نال کوئی خرید و فروخت کریں گے تو وہ کوئی ہونی نہیں اور گل سمجھنا مال ہومن اگلیاں دے اپنے پھر توانوں سانو منع کیتا گیا فضول خرچ کتے نو نہ دیا جے مال ہومن قوم دے تے دے وہ انہاں بادشاہاں نو جنہاں دا کم ہی فضول خرچی ہے بولو ڈڈلا بولو مرے جس کتے نو دتی جانا ہے او کتا
خرباں روپے قذافی سٹیڈیم فلانے میلے تھے سڑک تے جاندا ہے تے او دی ماں دے پتہ نہیں کیڑے استقبال جنہاں دے اوتے ارباں روپے تباہ ہو جاندے نے اور فدو قوم سمجھ دی شرع نو نہیں من دی شرع نو نہیں تے نہیں مننا تے نہیں سمجھنا تے ذلیل تے پھر ہونا ہن اللہ نے تے دس دتی ہدایت ایڈی دے دتی سانو کہ خبردار جیڑے مال دے مالک نے فضول خرچ نے تے تساں انہاں نو نہیں دینا جنہ چر انہاں دی عقل واپس نہ آوے اساں دینے ہی پوری قوم دا خزانہ انہاں دے ہاتھاں جنہ کنجراں نو پیر اٹھاوندیاں فضول خرچ قوم روندی چول قوم سیانے آندے نے چولاں نو رون دا طریقہ ہوندا ہے تے تون دا نہیں ہوندا تے سیانے جڑے ہوندے نے او یا تے روندے نہیں تے جے رو لین دے جھاٹے چ پھر تو بھی لیندے نے انہاں نو عقل آ جاندی ہے انج نہیں انج کرنا ہے اوے اسی ایڈے چوالاں رونیا مہنگائی ہو گئی اوے نا مراد بے وقوفا اے جنے کتے دے پتر لگے پھردے نے پارٹیاں والے لاکھ لعنت نہ تے او لعنتیا مہنگائی دی گل نہ کر محمد پاک دی شریعت دی گل کر مہنگائی پہ ختم ہو جائے حق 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 للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے